کسی کالج دی ڈگری لینی ہوئے کنی محنت کر دیو میں بھی کہنے ایسے نوجوان اکھا سجیاں ہوئیاں نے اللہ دیا بندے آتے ہیں اکھا قادری سجیاں ہوئیاں والا امتحان قریب آگئے پیپر دے دن چل دے پہنے دیر رات ایک کیتا ہویا ہے بس پڑھائی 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 کیوں ہی نہیں پڑھائی پہ کرنا ہے کیوں ہی نہیں محنت کرنا ہے اینا میں نمبر چنگے چاہی دینے کیوں ہی نہیں محنت کرنا ہے اینا جی میں جناب اللہ اکبر میں جناب اچھے نمبرانے میں پاس ہونا چاہنا میں ڈگری بڑی قیمتی چاہی دیئے بھائی میرے مسلمان ویریا دنیا کی معمولی جی ڈگری لینی ہوئے تو بندہ کنی محنت کر دے وہاں اپنے پتر نو ڈانٹ رہی ہے بیٹا پڑھائی تے توجہ دے وہاں اپنے بیٹے تے سختیاں کر رہی ہے بیٹا پڑھائی تے توجہ دے بہن بھائی کی دینے ویریا پڑھ لے چنگا رہ جاویں گا محلے دار کی دینے محنت کر لے چنگا رہ جاویں گا اور دنیا دی ایک معمولی ڈگری واسطے اتنی محنت کرنی پہنی ہے کہ اللہ فرما دے میری جنت دا سرٹیفکیٹ لین واسطے بھی محنت کرنیاں پینیاں نے قربانیاں دینیاں پینیاں نے تسی کی سمجھو کہ جنت چنگے چلا بجائے گی مفت چلا بجائے گی اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنہ فرمایا کی سمجھو کہ جنت میں نہ بجائے گی نہیں نہیں اللہ دی جنت لین واسطے قربانیاں دینیاں پہن گیاں محنت کرنیاں پہن گیاں اللہ دی رضا تے راضی رہنا پڑے گا بڑے بڑے دنیا چاہے اللہ نو منہان دی وجہ کر کے اللہ کو جنت لہن دی وجہ کر کے انہاں دے سراں تے لوہے دے آرے چلا دیتے گئے مگر انہاں نے وفدا جملہ نہ بولیا نہ شکری دا جملہ نہ بولیا کہیں انجدے گزر گئے جنہاں دے قدماں دے اندر جنہاں دے جسم اندر لوہے دے کے روح دیتے گئے مگر انہاں نے اللہ تعالیٰ دی نہ شکری نہ کی تھی اللہ دی رضا تے راضی گئے نے میرے مسلمان بھائیو اللہ دی رضا تے راضی ہو جایا کرو جنہیں جانے انہیں چلے ہی جانے اللہ دی رضا تیرا دی ریا کر اللہ فرماتے نے کدی ایسی کوئی پیارا لہ کے زمانے اپنے بندے نو اللہ اکبر مثال دے طور تے بھائی جا صاحب تے والد محترم وفات پا گئے نے اے جڑا تواڈے سامنے نچیز بیٹھا ہے میں اپنے ابو نو اتی دفنایا قبر اندر تے میری ماں جی اودوں وفات پا گئیاں مینوں یاد بھی کوئی نہیں میری ماں دا چہرہ کیداں دا سی اے اللہ تعالی دی طرفوں جو میں ہوندیاں نے اللہ رب العالمین اپنے بندیاں نو پرکھیا کردے نے ارمان تے میرے دل وچ نہیں بڑھائے کاش میری امی موجود ہوندی مینوں دعاواں دے کے کروں ودا کر دی اللہ اکبر میرا باپ موجود ہوندا میرے سجے پاسے بیٹھ کے اج میرا بیان سندا تے دا دل کینا راضی ہو جاندا اے مگر اللہ دی مرضیاں نے اللہ دی رضا تے راضی پھردے پیاں میرے سونےو ویرو اللہ دی رضا تے راضی ہو جاؤ حدیث پاک وچ آندا ہے جدوں کسے بندے دا بیٹا وفات پاندا ہے تے اسرائیل جدوں دی جناب روح نو لے کے آسمان ول جاندا ہے تے اللہ تعالی اسرائیل نو ملک الموت نو سوال کر دینے اے ملک الموت مینوں دسنا میرے بندے دی زندگی دا سرمایہ کھو کے لے آئے میرے بندے دی زندگی دی جمع پونجی کھو کے لے آئے جانتے ہو جدوں بچہ بندے دا فوت ہو جاوے تے بیٹیاں نال ہی تے بندیاں نوں مان ہوندے نے کسی دا جوان پتر ٹر جائے تے باپ دی کمر ہی ٹوٹ جاندی ہے جدوں بیٹے ٹر جان تے باپ جڑے نے اللہ اکبر جانتے ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت تواڈے سامنے میں نبی پاک علیہ السلام دا 18 مہینیاں دا بیٹا وے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر نو اللہ تعالی نے 4 بیٹیاں دتیاں نے تے اللہ تعالی نے 3 بیٹے عطا کیتے تینے بیٹے ہی بچپن وچ وفات پا گئے نے میرے پیغمبر دا ایک بیٹا 18 مہینیاں دا میرے نبی نو بڑا پیارا اعلان ہے جو میرے نبی دے ہتھاں دے اندر حضور نے اپنی گودی اندر اٹھایا ہوا ہے تے آخری ساواں لیندا پیا میرے پیغمبر دا بیٹا پہلا درس تے تو اے لے لے اے مر جانا سارے دنیا چھڑ کے چلے جانا کسی تے ہمیشہ نہیں رہنا اور سونے آج میرے نبی دے ہاتھ وچ میرے نبی دا لال ٹر گیا ہے پھر کون رہنا دنیا دے اندر اللہ اکبر لہذا اپنی آخرت دی فکر کر نہیں رہنا دنیا دے اندر مر جانا ہی موت آن والی ہے اللہ اکبر وہ ٹر جانا گھر دے پیارے میں ویڑا پبیا پبایا رہ جانا تیرے تیاں پترا رول جانا ڈیرا سجیا سجایا رہ جانا تورے جانا گھر دے پیارے نے تو بیٹھا کھولے پٹاری
تیرے سر تے موت شکاری اڈ جانا پنچھی تیرے نے اڈ جانا پنچھی تیرے نے اے پنجرا کھلیا کھلایا رہ جانا ٹورے جانا گھر دے پیارے نے او جدوں محفل یارے سجاون گے تیری یاد وچ اتھر بہاون گے گلاں تیریاں یاد تے رہنیاں نے گلاں تیریاں یاد تے رہنیاں نے اے نقشہ بھول دیاں بھول جانا ٹورے جانا گھر دے پیارے نے او تیری بیوی جو ناز پئی کر دیے تیری لاش نو ویکھ کے ڈر دیے او بھائیاں کندیاں تے چا کے لے جانا بھائیاں جنگلاں چ جا کے چھڈ آنا او ویلا لنگ جانا ٹورے جانا گھر دے پیارے نے ڈر رب دے کہرے عذاباں تو کر توبہ جھوٹ شراباں تو الیاس تے موت نے آنا ہے تساں سبنا تے موت نے آنا ہے اوے اچھاوا چل دیاں رک جانا ٹورے جانا گھر دے پیارے نے اللہ اکبر ذات محترم نبی پاک دے اندر میرے نبی دا 18 مہینیاں دا بیٹا تے میرے پیغمبر دا بچہ ساواں اگڑدیاں پئیاں نے تے میرے پیغمبر اپنے بچے نوں پیار نال ویکھدے پئے نے تکلیف کینی ہوئے گی میرے نبی دے دل اندر یار تصور آپ دی دنیا چاہنا اس انسان دی گل پہ کرنا وا میں اس اللہ دے بندے دی گل پہ کرنا وا میں اس اللہ دے رسول دی گل پہ کرنا وا سونیا ویرا اللہ اکبر جنوں اللہ تعالی نے 4 بیٹیاں دتیاں نے پھر اس دور وچ دتیاں نے جدوں لوگ اپنی بیٹیاں نوں زندہ دفن کر دیا کرتے سن ادمائش بھی بڑی پاری سی میرے پیغمبر تے مگر اللہ تعالی نے 3 بیٹے عطا کیتے تے تینوں ہی بچے بچپن وچ وفات پا گئے نے اے میرے نبی دا آخری بیٹا ہے حضرت اللہ اکبر ابراہیم علیہ السلام نبی پاک دا بیٹا اپنے ہاتھاں چ دم پیا توڑ دے تے میرے پیغمبر دا بیٹا وفات پا گیا نبی پاک علیہ السلام دی اکھاں برس رہیاں نے آقا علیہ السلام دی اکھاں دے وچوں نیر وگدے پے نے اج لڑیاں بن کے موتی ڈگدے پے نے آنسواں دے اللہ اکبر صحابی کہندا سونیا محبوبا تسی تے کہندے ہو نہیں رونا چاہیدا تے میرے پیغمبر فرماندے نے رون تو منع نہیں کیتا گیا اکھاں تے جناب بندے دا کنٹرول نہیں ہوندا تو کھا جائے تے بندے دیاں اکھاں تے نام ہوئی جایا کردیاں نے تکلیف آ جائے تے بندے دے دکھ تے دل دے جاگ ہی پیا کردے نے جدوں بندے نے مصیبت آ جائے تے اکھاں تے رونی لگ پیندیاں نے اکھاں دا رونا تے رحمت ہے فرمایا سی روکنے ہوا ویلا کرن تو اپنا چہرہ نہیں نوچنا اپنے وال نہیں پٹنے اپنا سینہ نہیں کٹنا اپنے آپ کو اذیت نہیں دینی اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو انج نہیں کرنا اللہ اکبر صبر دا مظاہرہ میرے کریم آقا دلال میرے نبی دی ہتھاں چ دم توڑ گیا تے میرے نبی رو کے کہندے ابراہیم تیرا جانا تیرے باپ نو بڑا غم دے گیا تیرا جانا تیرے باپ نو بڑی تکلیف دے گیا ہے اللہ نہ کرے کسی دا بیٹا ہوندے ہتھاں چ دم توڑ جاوے اللہ اکبر ماپیاں دا تے پیار ہی انج دا ہوندا ہے باپ کہندا پترا میریاں واریاں تے تو لے گیا ہے میریاں واریاں سن میں دنیا چھڑ کے جاگا تو جوانیاں ماندا تو بچیاں نال کھیلدا تو اپنے جناب لو یاد چریندا پر جناب موت نہیں پوچھدی اے باپ کے بیٹا ہے انیاں ضرورتاں یا نہیں ضرورتاں میرے پیغمبر نو لال دیاں بڑیاں ضرورتاں سن مگر میرے پیغمبر دا لال فوت ہو گیا کل نفس ذائقۃ الموت ہر جاندار چیز تے موت آنی ہے ہر بندے نے دنیا چھڑ کے جانی ہے
نبی پاک علیہ السلام فرماتے نے ابراہیم تیرا جانا تیرے باپ نو بڑا بڑا دکھ دے گیا ہے، مگر میں جدا کوئی جملہ اپنی زبان وچوں ادا نہیں کراں گا جڑا میرے خالق نو چنگا نہ لگدا ہوے۔ صبر دا مظاہرہ، صبر دا مظاہرہ۔ اللہ فرماتے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات۔ حدیث پیارے لے کے آزمانے اپنے بندیاں نو۔ اللہ اکبر، میں حدیث سنا رہا سی جدوں کسی دا بیٹا فوت ہوندا ہے نا تے اسرائیل ملک الموت دی روح نو لے کے آسمان ول جاندا ہے تے اللہ پوچھدے نے اسرائیل مینوں دسنا میرے بندے دا اظہار خیال کی سی۔ اللہ اکبر، میں دتا اپنے بندے نو بیٹا تے میں واپس لے رہا ہوں دے کول، دس میرا بندہ کی پیا کیندا سی تے ملک الموت کہندا اللہ تیرا بندہ بڑا صبر والا ہے، او دی زندگی دا سرمایہ کھو کے لے آیا، او دی میں زندگی دی کمائی تے جمع پونجی کھو کے لے آیا وا، مگر اللہ جی انہیں نہ چہرہ نوچیا، نہ سینہ کٹیا، نہ وال پٹے، نہ کوئی ایسا جالت نہ بول بولیا، بلکہ کہندا سی اللہ جی میں تو راضی ہے میں انجی راضی ہاں، انا للہ و انا الیہ راجعون۔ ویریا جدوں غم آ جائے، جدوں دکھ آ جائے، جدوں کوئی پیارا چھڑ جائے، ایو ہی جملہ بولیا کر انا للہ و انا الیہ راجعون۔ اللہ تعالیٰ تیری امانت سی تو لے لی، تیرا مال سی تو لے لیا، ایک دن اسی بھی تیرے سپرد ہو جانا ہے۔ اللہ اکبر، ذات محترم، کہ اللہ تعالیٰ جدوں سن دے نے گل اپنے بندے دا وتیرا ویکھ دے نے، اللہ فرماندے نے میرے فرشتیوں گواہ ہو جاؤ، زمین تے میرا بندہ میری رضا تے راضی ہے، آسمان تے میں اپنے بندے تے راضی ہاں، او میرے تے راضی ہے میں او دے تے راضی ہاں۔ ارے گل سنو میرے فرشتیوں، جاؤ جنت دے اندر میرے اس بندے واسطے ایک بہترین قسم دا محل بنا دے وہ جڑے بندے اپنے بیٹے دی وفات تے صبر دا مظاہرہ کیتا ہے، لہذا ویریو صبر کرو، اے دے نتیجے بڑے اچھے لبن گے، اے دا ثمر بڑا اچھا لبے گا، جڑا چلا گیا انہیں واپس نہیں آنا۔ دعا میں جی یاد رکھیا کر، واویلا نہ کریا کر، گربان نہ پڑیا کر، صبر کر جا، صبر کر جا، اللہ دی رضا تے راضی ہو جا۔ منیے رب دی رضا سب جان دے خدا، نہیں کسی نو پتا کلے کی ہومنا نہیں۔ اسی کہنے ہیں نا اوتھے نہ جاندا تے نہ مردا، ادھر نو نہ جانا، میری گل مان لینا نا تینا یہ نقصان نہ ہوندا، نہیں پائی انج نہ کیا کر، تینوں کی پتہ کی ہونا ہے تے کی نہیں ہونا، اے میرا اللہ عالم الغیب ہے، اللہ نو پتہ۔ یاد رکھو موت دا اللہ نے وقت بھی مقرر کیتا ہے تے موت دا اللہ نے ٹھکانہ بھی مقرر کیتا ہے، کدوں آئے گی تے کتھے آئے گی، اللہ تعالی نے ٹھکانہ مقرر کیا۔ عام بندے دی تے گل ہی نہیں۔ حضرت ادریس علیہ السلام دا نام تے تسی سارے سنیا ہے، موت دا وقت اللہ مقرر کیتا ہے تے کیتا چوتھے آسمان تے، پھر اللہ نے بلایا نا، اللہ نے پھر اتھے صدایا تے اتھے ہی روح قبض ہوئی۔ لہذا میرے مسلمان بھائیو، اللہ اکبر، صبر کرنے والے بن جو، جنہوں موت آ جانی ہو تو کسے نہیں بچا، نبضہ رہن حکیمان دے ہاتھ پھڑیاں، گولی موت والی سینے ٹھوک جانی، جنہوں وقت آ جانا ہے تے پھر جناب موت نے ٹلنا کوئی نہیں۔ اللہ دی رضا تے راضی ہو جایا کر، منیے رب دی رضا سب جان دے خدا، نہیں کسے نو پتا کلے کی ہومنا نہیں، کسے نو پتا کلے کی ہومنا۔ او بھائی رب کو ڈریے، بہتا مان نہ پہ کہریے، اچا دم نہ پہ بہریے، نہیں جھٹ دا وسا نہیں، کسے نو پتا کلے کی ہومنا نہیں، کسے نو پتا کلے کی ہومنا۔ ہووے او جو رب نو غبانا، لکھیا پاسے نہیں ہو جانا، باویں جیڑا کوئی سیانا ہو جاندی خطا، نہیں کسے نو پتا کلے کی ہومنا۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ ادھر فرمایا الَّذِي خَلَقَ الْمَوْتَ وَالْحَيَاةَ
الحیات لیبلوکم ایکم احسن عملا اسی موت و حیات نو بنایا اس واسطے آزمائیے کسی دا باپ فوت ہویا ویکھیے بندہ میری رضا تے راضی ہے کہ نہیں کسی دی امی لے لی اسی اللہ اکبر ویکھیے میرا بندہ میری رضا تے راضی ہے کہ نہیں کسی دا بیٹا فوت ہویا کسی دا بھائی فوت ہویا کسی دی بیوی فوت ہوئی اللہ فرماتے نے اسی ویکھنا چاہنے ہاں میرے بندے دے اعمال کنج دے نے اسی چیک کرنا چاہنے ہاں پرکھنا چاہنے ہاں اپنے بندے نو تے جڑا رب دی رضا تے راضی ہو گیا وبشر الصابرین خوشخبری او دے واسطے اللہ اکبر مبارکباد او دے واسطے توجہ کریا جے غور کریا جے میرے مسلمان بھائیو گڈی چھوڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے آؤ میں تنوں ایک دو گلاں کر کے اپنی بات نو ختم کرا اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ میرے پیغمبر دی زندگی ساڈے واسطے نمونہ میرے پیغمبر دی زندگی ساڈے واسطے آئیڈیل کامیابی دا سامان میرے پیغمبر دی سیرت تے نبی پاک دی سیرت نو ویکھ لو نکے نکے دکھاں تے پریشانیاں تے گھبرا جان والے فیصلہ بادی ہو سمنا بادی ہو گل سنیا جے یار نبی پاک دی سیرت نو پڑھ کے ویکھو اللہ اکبر ولادت تو لے کے نبی پاک دی وفات پاک تک ساری زندگی میرے نبی دی دکھاں نال بھری ہوئی مصیبتاں نال بھری ہوئی کنیاں زمیشاں اللہ اکبر تو جڑی مصیبت سوچ سکنا ہے سوچ لے اللہ تعالی نے میرے نبی نو ہر معاملے چ آزمایا ہے بلکہ آقا فرماتے نے اللہ تعالی اپنے پیاریاں نو آزماندا ہے پوری کائنات دے لوگاں وچوں اللہ تعالی نے اپنے نبیوں دی ذات نو بہت آزمایا ہے بابا جی آدم علیہ السلام نو دنیا تے گلایا بیوی نو ہور علاقے اندر تے خامن نو ہور علاقے اندر جدائیاں پا کے آزمایا ہے اللہ نے حضرت نوح علیہ السلام دا بیٹا انہاں دی اکھاں دے سامنے ڈبو کے آزمایا ہے اللہ تعالی نے حضرت یعقوب علیہ السلام نو پتر یوسف دی جدائیاں دے کے آزمایا ہے اللہ تعالی نے حضرت ایوب علیہ السلام نو بیماری دے کے آزمایا ہے اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام نو بغیر ماں باپ دے جناب دنیا تے لے آ کے آزمایا میرے موسیٰ علیہ السلام نو ماں دی جدائیاں دے کے آزمایا تے میرے نبی تے مشکلاں پریشانیاں دے پہاڑ ٹوٹے اللہ نے جگہ جگہ تے آزمایا اور میرے نبی دی زندگی ایک بھی ایسا لمحہ نہیں میرے نبی نے شکری دے جملے بولے ہون اللہ اکبر کیتے آکھیا ہے اللہ سارے دکھ میرے واسطے نہیں ہے ویکھنا آغاز کی تو پیوندا ہے اللہ فرماتے نے علم یجدک یتیما فآوا سونیا اساں تینوں یتیم پیدا کیتا ہے دنیا تے یتیم کرایا میرے نبی اجے دنیا تے آئے نہیں میرے پیغمبر تے میرے نبی دے والد محترم پہلے ہی وفات پا گئے نے تسی جان دیو چنگی طرح فیصلہ پا دیو باپ سر تے نہ ہوئے تے اپنے بھی بیگانے ہو جایا کر دینے جدوں باپ مر جائے تے جناب اللہ اکبر جنہیں اپنے نے بجائے کہ سر تے سب کا دات رکھڑ دشمن بن جاندے نے اندرا یتیماں دے پلاٹاں تے قبضے کرن لگ جاندے نے مکان کھو جاندے نے اپنیاں بیوہ بھابیاں دی عزتاں لٹن لگ جاندے نے اللہ اکبر معاشرے دی عکاسی تیرے سامنے پہ کرنا ساڈے حالات انج دے نے یتیماں نوں تے لوگ منہوس بھی جان دے تیرے معاشرے اندر یتیماں نوں تے لوگ جناب اپنیاں محفلاں مجلساں چ نہیں بلاندے یتیماں دی خوشی غمی چ لوگ شریک نہیں ہوندے میرے نبی دنیا تے آئے تے میرے نبی دا باپ دنیا تو پہلے ہی چلا گیا ہے بڑے ارمان ہوندے نے بندے دے دل دے اندر میں تواڈے سامنے تقریر پیا کرنا وا میں سائیوال راوی نہیں علاقے دا رہن والا میرے ابو جی نوں بڑی خواہش سی بڑے دل دی تمنا سی میرا بیٹا مبلغ بن جائے میرا بیٹا دین دا دائی بن جاوے بڑیاں محنتاں کیتیاں تے مزدوریاں کر کے مینوں دین والے پاسے لایا ہے اللہ اکبر اج دل وچ بڑے ارمان آندے نے کاش میرا ابو موجود ہوندا تے میرے کول بیٹھا ہوندا میں بیان کردا تے میرے باپ دی چھاتی توڑی ہوندی میں بیان کردا تے میرا باپ میری پشانی تے بوسے دیندا اج بزرگ ملدے نے تقریر کرن تو بعد پتر بڑی اچھی تقریر کیتی ہو پتر بڑی اثر انداز ہوئی ہے تیری گل اللہ اکبر بابے دعاواں دیندے نے تے دل دے اندر خیال آتا ہے اگر میرا سچا باپ میری پشانی چوم کے مینوں دعا دیندا تے میری تے جناب حضرات محترم سارے ارمان پورے ہو جاندے دل دے ارمان پورے ہوندے مگر یہ اللہ دیاں مرضیاں نے اللہ چاہے میرے نبی نو یتیم پیدا کرے دنیا دے اندر آدم یجید کا یتیما فآوا میرے پیغمبر یتیم پیدا ہوئے نے حضرات محترم کی آکھیا سی حضرت امیر حمزہ رضی اللہ عنہ انہاں دی جناب خادمہ نے اے امیر حمزہ کی فائدہ تیرے دے جوان تے کریل تے بہادر تے جنگ جوڑن دا او ابو جہل آیا کمینہ تے نبی پاک علیہ السلام دا جناب سار پھاڑ کے چلا گیا آپ نو مار کے چلا گیا آج میرے محمد دا باپ موجود ہوگا
کی جرتا سن ابو جہل دیاں یا کہ نبی پاک علیہ السلام نو ہاتھ لا جاندا اے ویریا باپ دا سایہ بندے واسطے بڑی چیز ہوندا ہے باپ دے سایے تو بغیر تے بندہ کلیاں دا ککھ بن جاندا ہے او بچے جڑے باپ دیاں جناب ماں دیاں اکھاں دے تارے ہوندے نے جدوں ماپے ٹر جان تے گلیاں دے ککھ بنے ہوندے نے دعا کریا کر اللہ تعالی والدین نو صحت والی لمبی زندگی دے ماں باپ دے بغیر بندے دے حالات انج نہیں ہوندے نے اللہ اکبر ایک یتیم عید والا دن عید والا دن اللہ اکبر تے جڑا بچہ یتیم ہے نا انہیں ویکھیا میرے چاچیاں تایاں دے بچیاں نے بڑے سونے کپڑے پائے ہوئے نے تے بازار وچ شاپنگ پہ کردے نے کہندے ویریو مینوں بھی نال لا لو تے مینوں بھی سیر کراؤ مینوں بھی شاپنگ کراؤ انہاں تکا مار کے ماریا کام دے چ تو جا پرا دفع ہو جا تیرا باپ مر گیا قبراں چلا گیا کپڑے تیرے پھٹے ہوئے جُتی تیری پھٹی ہوئی تیرے کول کپڑے بھی کوئی نہیں جُتی بھی کوئی نہیں تیرے کول پیسہ بھی کوئی نہیں اللہ اکبر یتیم روندا روندا اپنی ماں کول آ گیا تے ماں نو کہندا امی جی کتے گیا میرا باپ پہلے میں ویکھدا سی میرا باپ آپ پاویں پرانے پاوندا مینوں تے نویں لے کے دیندا سی جُتی میرے کول نویں ہوندی سی اج عید دا دیہڑا تے میرے ابو نے مینوں کچھ نہیں لے کے دتا پتر تیرا بابا دنیا چھڑ کے چلا گیا اگر موجود ہوندا تے کیویں ہوندا کہ تینوں کپڑے نہ لے کے دیندا پاویں اونوں منگنا پے جاندا تینوں جُتیاں نویاں لے کے ضرور دیندا جدوں باپ مر جائے تے جی ہوندا ہے نا اللہ اکبر امی جی مینوں کپڑے لے کے دیو نا پتر میں کتھوں لے کے دینے میں غریب بی ہاں تیرے چاچے تائے تے کسے نے ساڈی بات بھی نہ نہیں عید دے دن بھی میرے واسطے نہ آئے امی جی مینوں کپڑے چاہیے نے یا پتر اپنے چاچے نو جا کے کہے میرا باپ بھی تے تیرے بچوں نو عیدی دیا کردا سی اج میں یتیم ہو گیا تے میرا بھی خیال کر لے مینوں بھی کوئی پیسے دے دے مینوں بھی کپڑے لے کے دے دے او چلا گیا یتیم بچہ اپنی چاچی دے گھر دے اندر چاچی جی دسو نا میرے چاچو کتے کے کدھر ہے کی کرنا ہے کہنے لگا چاچی جی اج عید دا دن ہے تے میرے کپڑے پھٹے ہوئے نے میری جُتی ٹوٹی ہوئی ہے مینوں بھی لے کے دیو نا کپڑے مینوں بھی لے کے دیو نا جُتی اونے ماریا تھپڑ جا دفع ہو جا چلا جا باپ مر گیا تیرا منوس دا ساڈے پیچھے پے گئے اپنے بچے پاڑیے یا تانوں پاڑیے نا میری بہنا کدی کسے یتیم نو تھپڑ نہ ماری ہو سکدا ہے کل تیرے بچے یتیم ہو جاون تلک الیام نداولھا بین الناس تیرے بچے یتیم ہو جاون تے تینوں لوکاں کول منگنا پے جاوے تیرے بچیاں نو لوکاں دے سامنے سوال کرنا پے جاوے جا باپ نو کڈ قبر چوتے اون دے کول لے لے کپڑے ہن یتیم بچہ اونوں کی پتہ جڑا قبر چلا جاوے واپس نہیں آندا باپ دی قبر تے جا کے ابو جی اٹھو نا پہلے مینوں کوئی اوئے کہہ کے بلاندا تے تم والے سارے نال لڑن لگ جاندا سی کون میرے پتر نو کوئی کہن والا اج تیرے پتر نو تھپڑ پہ مار دینی اج تیرے پتر نو تکے پہ مار دینی ابو اٹھدا کیوں نہیں مینوں چھڑادا کیوں نہیں مینوں عیدی دیندا کیوں نہیں اللہ اکبر ایک اہل دل نے سی یتیم دی ترجمانی کیتی ہے اللہ اکبر کہندا ہے عید کا دن گھر آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا آ جائیں گے ماں کہتی ہے اور کہہ کے روتی رہتی ہے ہم جاتے ہیں گھبرا بابا ایک بار تو لوٹ کے آ بابا میں تنہا پڑھنے جاتا ہوں اور تنہا لوٹ کے آتا ہوں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کے آ بابا جب آپ تھے رونق میلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے کوئی ملنے نہیں آیا بابا ایک بار تو لوٹ کے آ بابا جب سے بابا تم روٹ گئے سب رشتے ناتے ٹوٹ گئے یہ کیسی ہے دنیا بابا ایک بار تو لوٹ کے آ بابا
ایک بار کل چھوٹے چاچو آئے تھے بچوں کے کھلونے لائے تھے بچوں کے کھلونے لائے تھے میں دیکھ کے روتا رہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا پتہ انہوں لگتا ہے جدہ بچھڑ کے ہوئے پتہ انہوں لگتا ہے جنہیں تنہ دفن کی توڑے پتہ انہوں لگتا ہے جدوں انہوں محلے دے تانے وجن باپ دی قدر دا پتہ انہوں لگتا ہے جدوں چاچے تائے بیگانے ہو جاویں اوے میرے یتیمان پیار کریا کر علم یتید کا یتیمن فاوا میرے پیغمبر یتیم پیدا ہوئے باپ دا سایہ سر تے کوئی نہیں ہے اللہ اکبر ذات محترم پر ساری زندگی میرے نبی ایک موقع تے بھی یہ دیا کہ اللہ میں اجے جمعہ نہیں تے میرے یتیم کر دیتا اللہ جی میں دنیا تے آیا نہیں تے میرا باپ تو میرے کو کھولیا نہیں میرے نبی اللہ دا شکر ہی ادا کر دے اللہ دی تسبیحات ہی بیان کر دے اللہ دی ثنائی بیان کر دے راضی اللہ دی رضا تے راضی میرا پیغمبر اجے میرے نبی دی عمر ذات محترم جناب 6 سال دی ہوئی ہے ایک سفر تے جا رہے نے سفر دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام جا رہے نے سفر اندر تے نبی پاک دی والدہ محترمہ مقام ابوا تے بیمار ہو گئی جاننا ہے مقام ابوا کڑے مقام دا نام ہے جتھے میرا نبی دوری وار یتیم ہوئے مقام ابوا اس مقام دا نام ہے جتھے میرے نبی دی امی جدائی دے گئی ہے مقام ابوا اس مقام دا نام ہے جتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ماں میرے پیغمبر نو سینے لا کے چومدی پئی سی اللہ اکبر نی ام ایمن میری طبیعت خراب ہو گئی تینج لگدا ہے موت دا پیغام آن والا ہے ہن اجل دا پیغام اجل آن والا ہے نی ام ایمن میرے پتر دا خیال رکھی پہلے میرا پتر باپ ونو یتیم ہے اج ماں دا سایہ اٹھن لگا ہے اج ماں دنیا چڑھ گئی نی ام ایمن میرے پتر نو تتیاں ہواواں نال لگن دیویں میری ام ایمن میرے پتر دا خیال کری جاننا ہے ماں دے دل تے پتر دے پیار ہی بڑے ہوندے نے عقیدت ہی بڑی ہوندی ہے سارا زمانہ برا کہ ماں اپنے پتر نو چنگی آخدی ہے سارا زمانہ گندا کہ ماں اپنے پتر نو بڑا سونا آخدی ہے ماں دی محبتاں دی بھی میں کنج مثال دیواں ماں دے پیار دی بھی میں کنج مثال دیواں اے فیصلہ بادیا اپنی ماں اگر اللہ تعالی نے تینوں دتی ہے نا یار ایدی قدر کریا کر ایدا ادب کریا کر ایدا احترام کریا کر پوچھ او دے کولوں جدے کول ماں والا خزانہ موجود کوئی نہیں ادی رات سفر کر کے واپس آنے تے دعاواں دین والا کوئی نہیں ہوندا سینے لان والا کوئی نہیں ہوندا پشانی تے بوسے دین والا کوئی نہیں ہوندا گھروں جانے تے پیچھوں دعاواں کرن والا کوئی نہیں ہوندا اے پچھلے دناں دے اندر نا میں غوثی آباد فیصلہ آباد جتے جمعہ پڑھانا مبارک مسجد اندر میری مسجد دا خزانچی مینوں دسن لگا ایک بی بی میرے کول سودا لہن آئی تے بڑا روندی پئی سی تے میں کہا بہنا تینوں کی ہویا تے کہن لگی ویریا اج میرے خاوند دا ایکسیڈنٹ ہو گیا ہے تے دونوں لتاں دیاں ٹوٹ گئیاں نے تے میں ذرا کہن لگا چلو بی بی اللہ تیرے خاوند نو صحت دے وے چپ کر جا جو ہونا سی ہو گیا کہندی ہے میرے آندی مینوں ایک ہور گل پئی ہے اللہ اکبر حادثہ تے ہو گیا اللہ صحت دے وے پر میرے خاوند نے ایک جملہ اج بڑا بڑا بولیا ہے اللہ اکبر کہن لگے کی جملہ بولیا ہے کہن لگے اجے 3 مہینے ہوئے نے میرے خاوند دی ماں فوت ہو گئی ہے میرے خاوند نو 22 سال ہو گئے نے ٹرک چلاندے ہویا تے 22 سالاں دے اندر میرے خاوند نو کدی کوئی تجکا بھی نہیں لگیا کدی میرے خاوند دا کدی کوئی روڈ ایکسیڈنٹ نہیں ہویا ماں مر گئی ہے اج میرا خاوند گھر آ کے پیا ٹوٹیاں لتاں نال تے کہندا ماں کاش تو موجود ہوندی دعاواں میرے نال ہوندیاں کاش تو موجود ہوندی میرا ایکسیڈنٹ نہ ہوندا ماں تو دعاواں کردی سی کدی مینوں تتی ہوا نہیں لگی ماں مر گئی ہے میں حادثے دا شکار ہو گیا ہونا وہی ہے جڑا رب ونوں ہونا ہے پر ماں دیاں دعاواں وی رنگ لا دیندیاں نے ماں دیاں دعاواں وی بندیاں نوں تار دیندیاں نے اپنے والدین دی ادب کریا والدین دا ادب کریا کر ویریا اے ویکھنا نبی پاک علیہ السلام دی والدہ محترمہ لے او پتر حوالے رب دے تے لمبی پئی جدائی ہن نہیں ملنے دی آس اسانو روز قیامت تائیں باپ سراں دے
تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بادشاہ کون کرے رکھوالی بھائی بھائیاں دے دردی ہوندے بھائی بھائیاں دے دردی ہوندے تے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں میرے نبی دی ماں بھی وفات پا گئی پر اللہ دی قسم ہے میرے پیغمبر نے اپنی زبان نال کدی شکوا نہیں کیتا اللہ میں اجے 6 سال دا سی میری ماں میرے کول کھو لئی اللہ جی اجے مینوں اچھے انداز نال گلاں کرنیاں نہیں سی آندیاں اجے ماں دے لاڑ میں بڑے ویکھنے سن پیار بڑا ویکھنا سی اوئے ماں دا تے پیار انج دا ہے فیصلہ آبادیوں میں 80 سال دے بابے ماں دی جدائی وچ روندے ویکھے نے انج ڈیرے تے بیٹھے تے جناب کوٹھیاں تے گڈیاں تے اولاداں دیاں رونقاں لگی ہوئیاں نے تے بابا رو کے کہندا امی اج کاش تو موجود ہوندی نا جدوں ماں مری سی ماں دی عمر 60 سال سی اج بابے دی عمر 80 سال ہے کہندی کہندا امی اج تو موجود جدوں تو ہوندی سی ساڈے کول سائیکل نہیں سی ہوندا ڈیرا نہیں سی ہوندا اپنا مقام نہیں سی ہوندا اج کاش تکدی تیرے پتر نو اللہ چودھراں دتیاں ہویاں پتراں دیاں دوتیاں پوتیاں دیاں فوجاں دتیاں ماں دا جناب پیار تے بڈھے بابے نو بھی ستا دیندا ہے ماں دی محبت ہے بھی انج دی ماں دا پیار ہے بھی انج دا اللہ اکبر اوے پتراں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماما نو پتراں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماما نو پت جد تک گھر نہیں آ جاندا ماں تک دی رہندی راواں نو پتراں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماواں نو ہو جاندی شوگر ماواں نو پت ہسے تے مامی ہس پیندی دھی روے تے مامی رو پیندی پت ہسے تے مامی ہس پیندی دھی روے تے مامی رو پیندی ماں اپنے سر تے لے لیندی ماں اپنے سر تے لے لیندی پتراں دے جرم سزاواں نو پتراں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماواں نو ہو جاندی شوگر ماواں نو ماں خوشبو پریا پھل لوگو جڑا ملے بازار نہ مل لوگو ماں خوشبو پریا پھل لوگو میں اپنے بھائی زاہد صاحب نو کہاں گا بابا جی فوت ہو گئے دعاواں کریا کر رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب ماں جیندی ہے ماں دی خدمت کریا کر ماں کو دعاواں لیا کر ماں دیاں دعاواں اللہ تعالی دی رحمت نال رنگ لا دیندیاں نے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے ماں خوشبو پریا پھل لوگو جیڑا ملے بازار نہ مل لوگو اونوں پوچھ جیڑا ترسدا رہندا اے مینوں پوچھ جیڑا ترسدا رہندا اے اس ماں دے لاڈ تے چاواں نو پتراں دی ٹینشن لے لے کے پتراں دی ٹینشن لے لے کے پتراں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماواں نو اوے جلیا ماں نو رواویں نا اوے جلیا ماں نو رواویں نا دل بڈڑی ماں دا دکھاویں نا دل بڈڑی ماں دا دکھاویں نا او پہلے دکھاں دی ماری او پہلے دکھاں دی ماری نہ تنگ کر اس دیاں ساواں نو پتراں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماواں نو میرے نبی دی ماں جدائی دے گئی میرے نبی تے ہزار نہیں بڑے میرے نبی تے صدمے تے دکھاں دے پہاڑ آئے پر میرے پیغمبر دا پیغام امت نو ساری زندگی میرے نبی نے اللہ دی نہ شکری نہیں کی تھی
جدوں دکھ آیا ہے صبر دا مظاہرہ کیتا ہے، امت نو اس بات دا درس دیتا ہے مومن دی پہچان یہ ہے خوشی لبے اللہ دا شکر ادا کردا ہے، غم آ جائے تے مومن صبر دا مظاہرہ کردا ہے۔ اللہ کو دعا ہے رب العالمین بھائی زاہد صاحب دے والد محترم دی قبر نو جنت دا باغیچہ بنائے، اور ساڈی ماں جی نو صحت والی لمبی زندگی دے، جنہیں پائیاں نے اہتمام و انتظام کیتا ہے اللہ محنتاں قبول فرما لے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔